سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء ڈبلنگ نہ دو آواز ایکو کٹا دو، امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، الحمدللہ کافی دیر تو علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو، اور اج دا اے عظیم الشان سالانہ پروگرام اور کانفرنس جس دے اندر اللہ دی توفیق اور اللہ دے خاص کرم اور فضل دے نال الحمدللہ علماء کرام نے کتاب و سنت دی روشنی دے اندر اپنے اپنے خیالات دا اظہار فرمایا ہے۔ حضرت مولانا قاری محمد غلام نبی عثمانی صاحب، حضرت مولانا محمد شریف ربانی صاحب، شاعر توحید و سنت حضرت حافظ عبدالعظیم ربانی صاحب، اور اس مرکز دے منتظمین احباب جماعت محترم عطاء الرحمن منیر صاحب، اور ساڈے انتہائی محترم بھائی محمد یحییٰ صاحب، اور دیگر احباب بزرگ جماعت دے نوجوان نمازی بچے، اللہ تعالیٰ سب دا محنت فرمانا اور ساڈے تمام دا اپنے گھر دے اندر مل بیٹھنا اللہ اپنی رحمت نال مقبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، آمنہ دے لال علیہ السلام دے او صحابہ اور آپ دے جانثار کیسے عظیم اور کیسے بھاگاں والے اور قسمتاں والے وہ لوگ سن کہ جنہوں اللہ نے اپنے مصطفیٰ علیہ السلام دی رفاقت نصیب فرمائی، اور جنہوں اللہ نے اپنے محبوب علیہ السلام دا ساتھ عطا فرمایا، اور کیسے عظیم لوگ سن کہ جنہوں نے پیارے پیغمبر علیہ السلام دیاں زیارتہ اور آپ دا دیدار کیتا ہے۔ ساڈے چو ہر بندہ اے خواہش رکھد ہے اور اے ہمیشہ دعا کرد ہے کہ اللہ اسی تیرے محبوب پیغمبر علیہ السلام دا دیدار نہیں کر سکے، اللہ کوئی اپنی رحمت فرما دے کتے خواب اندر ہی اپنے مصطفیٰ دا دیدار نصیب فرما دے۔ ساڈے چو ہر بندہ اے خواہش رکھد ہے اور اے دعا کرد ہے۔ میں قربان جاواں پیال دے باسیو، علاقہ بھر تو تشریف لے آنے والے ہو، پروانے ہو، اور کیسے جانثاران پیغمبر عظیم لوگ نے کہ جنہوں اللہ نے اے شرف، اے مرتبہ، اے مقام، اے رفعت عطا فرمائی کہ حضور علیہ السلام دیاں زیارتاں اور آپ دا دیدار اور آپ دی اللہ نے صحبت دا موقع عطا فرمایا، اور پھر او عظیم لوگ
کہ جنہوں اللہ ذوالجلال نے ایشان تے مرتبہ عطا فرمایا ہے کوئی کتوں دا رہن والا کوئی کتوں دا رہن والا او لوگ سن کہ جنہوں لوگ عرب دے جاہل تے بدو کیا کردے سن تے جدوں مصطفیٰ دے لڑ لگ گئے نے جدوں پیارے پیغمبر دا کلمہ پڑھ لیا تے پھر اللہ نے شان تے مرتبہ اے عطا فرمایا کہ ہن اے چل دے زمین تے نے تے اینا دیاں جتیاں دا کھڑاک رب دیاں جنتاں وچ جا رہا ہے او پیغمبر علیہ السلام دے صحابہ کہ جنہ دے متعلق اللہ ذوالجلال والی کرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ نو آج اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جانا اور پروانے ہو قرآن دے ہو کتاب و سنت دے اینا پھلا نو اور توحید و سنت دے اینا موتیاں نو اپنے گلے دا ہار اپنیاں چولیاں دی زینت تے اپنے دل دے ٹیبل تے سجا کے لے جانا کون پیغمبر دے صحابہ اور کون مصطفیٰ دے غلام نے جنہ دے متعلق اللہ ذوالجلال والی کرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا آئیے ذرا قرآن دی زبانوں صحابہ دی عظمت دا اندازہ فرمانا اللہ ذوالجلال والی کرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور اللہ فرما دے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون تکبیر تکبیر شان صحابہ شان اہل بیت شیر ربانی آواز یزدانی کاری آصف ربانی اے ہوئی او جان ساران پیغمبر نے کہ جنہ دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا اے ہوئی لوگ نے جڑے اپنے رب دی طرف ہدایت نے تے اے ہوئی لوگ نے جنہ نو اللہ نے کامیابی تے کامرانی دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے قرآن دا ایک اور مقام ذیشان نوٹ فرمانا آؤ ذرا اللہ دے قرآن دے مختلف مقامات نو اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جانا اللہ ذوالجلال فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد کیا دو ذرا محبت نال صلی اللہ پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم ذرا محبت نہ تشریف رکھو ایند سہمبے تے پریشان ہو کے نہ بیاہ کرو تو انو پریشان وے کے تے اساں پریشان ہو جانے بھائی اللہ خیر ہی کرے پیال دے اندر ویسے خیر ہی ہے نا جی خیر ہی ہے ماشاءاللہ کہو سبحان اللہ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے آؤ ذرا نوٹ فرمانا اللہ فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربہم سبحان اللہ جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ
ذالک لمن خشی ربہ۔ ترجمہ سماعت فرمانا، فرمایا او پیغمبر دے صحابہ جڑے ایمان لے آئے نے، ایمان لے آن دے بعد پھر نیک عمل کر دے رہنے، اللہ ذوالجلال نے انہوں ساریاں چو بہتر بنا دیتا۔ سبحان اللہ۔ اللہ ایک کیڑے عظیم لوگ نے انہاں دا اجر تے انہاں دا مرتبہ تے مقام کیے۔ اللہ فرماندے نے جزاؤہم عند ربہم۔ قرآن دے قرآن سپارہ تیاں دے سورت دا نام سورہ بینہ۔ جزاؤہم عند ربہم، انہاں دا اجر، انہاں دی عظمت، انہاں دے رب دے ہاں بڑی ہے۔ اللہ انہاں نو کی عطا فرمایا، فرمایا جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا۔ اللہ ذوالجلال فرماندے نے میں ایسیاں جنتاں تے ایسے باغات نالی تیار فرمائے نے کہ جنہ باغات وچوں پانی دیاں نہراں پیاں چل دیاں نے، جنہ باغات اندر نہراں چل رہیاں نے۔ سبحان اللہ۔ کتے پانی دیاں نہراں، کتے دودھ دیاں نہراں، کتے شراب طہور دیاں نہراں۔ سبحان اللہ۔ اللہ سونے انہاں نو ہور کی اجر عطا فرمایا، فرمایا میں ایسے باغاں وچ داخل کرانگا کہ جنہ باغاں دے اندر انہاں ہمیشہ ہمیشی رہنا ہے۔ اللہ فرماتے میں رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضیاں، اے سارے اپنے اللہ تے راضی نے۔ او پیال تے باسی ہوئے اردا گردو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو ساڑھے چوں ہر بندہ اے دعا کر دے، اے جلسے اے کانفرنساں اے پروگرام آقا دے واسطے کر دے ہو کہ اللہ راضی ہو جائے، نمازاں پڑھ دے ہو کہ اللہ راضی ہو جائے۔ اوے ہر بندہ دعا کر دے میرے اللہ تو میرے تے راضی ہو جائے۔ وہاں پیغمبر دے ہو جہاں نثارو، وہاں پیغمبر دے ہو پروانے ہو، میں تو اڈی عظمت تو قربان جاواں جنہ دا شان تے مرتبہ ہے۔ رب العالمین خود انہاں دے بارے کہہ رہے رضی اللہ عنہم۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، علماء اہل حدیث، شعر ربانی حق و صداقت کی نشانی قاری محمد آصف ربانی صاحب۔ خود رب العالمین کہہ رہے میں انہاں تے راضی ہو چکا ہوں۔ سبحان اللہ۔ پروانے ہو قرآن دے اور کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ۔ آؤ قرآن دا ایک اور مقام سناما، یہ سپارہ چوتھا نکل آیا۔ اللہ تعالیٰ فرماندے نے کنتم خیر امت، سبحان اللہ، کنتم خیر۔ تو اڈا قرآن سننو دل کردہ ہے کہ نہیں ہے دی؟ قرآن سننو دل کردہ ہے نا۔ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ ولو آمن اہل الکتاب لکان خیر لہم منہم المؤمنون واکثرہم الفاسقون۔
ساری کائنات وچوں اللہ ذل جلال نے سب نالوں بہتر انبیاء دے بعد اللہ ذل جلال نے پیغمبر دے صحابہ نو سب نالوں افضل تے اعلیٰ بنایا، کیونکہ نیکی دا حکم کر دینے تے برائی دے کماں تو منع کر دینے۔ سبحان اللہ۔ کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پروانے و قرآن دے ہو، آئیے ذرا نوٹ فرمانا، اللہ دے قرآن دا ایک اور مقام سننا ذرا۔ اللہ فرمان دینے محمد الرسول اللہ، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ کون میرے پیغمبر علیہ السلام دے صحابہ؟ اللہ فرماتے نے محمد علیہ السلام اللہ دے رسول نے تے جڑے اونا دے ساتھی نے جڑے اونا دے صحابہ نے او کافراں واسطے بڑے گرم نے آپس دے اندر بڑے نرم نے اونا دیا راتاں کلباں وچ نہیں گزردیاں اونا دیا راتاں اللہ دیا نافرمانیاں وچ نہیں گزردیاں اونا دیا راتاں گزردیاں نے تے رب سامنے سجدے کر دیاں گزردیاں نے اونا دیا راتاں گزردیاں نے تے رب سامنے سجدے کر دیاں گزردیاں نے کدے رکوع جاندیاں گزردیاں نے کدے اونا دیا راتاں مالک دے سامنے گڑ گڑان دیاں گزردیاں نے۔ کون میرے پیغمبر دے صحابہ اور مسلک اہل حدیث ہے، دعوت اہل حدیث ہے، پیغام اہل حدیث ہے کہ صحابہ باج مومن دے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے او سجدے نال آقا دے او پھپ دے نال آقا دے او جھچ دے نال آقا دے او جویں چن نال تارے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شعر ربانی، آواز یزدانی، مولانا قاری آصف ربانی۔ صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے۔ او تو اڈا صحابہ دے بغیر گزارا ہے وے، بولو گزارا ہے وے۔ صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے۔ ادھر دیکھو میرے بار او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ دن راتی او راج راج کے دن
دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے اور دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے نمازاں ساری آئی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے تائی ہوئی اللہ نے فرمایا تائی ہوئی اللہ نے فرمایا او مالک جنتاں دے سارے نے تائی ہوئی اللہ نے فرمایا او مالک جنتاں دے سارے نے صحابہ باج مومن دے نہیں ہندے کو سارے نے اور گل سنو مدینے ویچ نبی سونے جا چندے دا اعلان کیتا کہا اعلان کہا میں کرن نہیں لگا دی پریشان نہ ہویا دے میں اعلان نہیں کرن لگا مدینے ویچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیشنا صحابہ نے کردہ سب سمان کیتا اللہ والو ملے انانو ویچ جنتان دے چوبارے نے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے میں قربان جاواں سبحان اللہ اصحاب ستارے آقا چن عبدالعزیز ربانی صاحب شار اسلام بیٹھے نے ماشاءاللہ اللہ دے فضل نہ چڑیاں لگا دیتیاں نے بہاراں لگا دیتیاں نے اصحاب ستارے آقا چن تم من نہ من کوئی زورتا نہیں اوہ اسی کو تکے نہ منوانا اسی دے اللہ دے رحمت نہ اے قرآن دیاں چلیاں اور قرآن دیاں چڑیاں لگان دے ہرانا اور اے اللہ دے فضل نہ چلیاں پان دے ہرانا اصحاب ستارے آقا چن تم من نہ من کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور دا نہیں رب سونے جوڑ بنائے ہیں رب سونے جوڑ بنائے ہیں ٹھر ٹھر کے نال سوائے ہیں سائی نال ہے یاران دا مسکن تو من نہ من کوئی زور دا نہیں اصحاب ستارے آقا چن پھر کہو میں قربان جاواں رب پاک صحابہ تے راضی ہے رضی اللہ عنہم قرآن دیا آیاتاں دا ترجمہ رب پاک صحابہ تے راضی ہے اور جیتی پیار دی جنہ بازی ہے رب پاک صحابہ تے راضی ہے جیتی پیار دی جنہ بازی ہے گیوار نبی تو تن
من دن تو من نہ من کوئی زور دا نہیں اصحاب ستارے آقا جان سبحان اللہ میں قربان جاواں اے دولت عشق حبیب دیے اے تے ساری کھیڑ نصیب دیے اے دولت عشق حبیب دیے اے تے ساری کھیڑ نصیب دیے کہ روضہ پاک بنے مدفن تو من نہ من کوئی زور دا نہیں اصحاب ستارے آقا جان تو من نہ من کوئی زور دا نہیں کون پیغمبر جناب محمد کیا دیو صلی اللہ علیہ وسلم میں قرآن سنایا ہوں سرا ترجمہ سن لو میں نوکر پاک صحاب دا اوہ صحابہ دے نوکر ہے ہو کہ نہیں اسی صحابہ دے بھی نوکران تے اللہ دے فضل نال اہل بیت بھی نوکران سبحان اللہ میں نوکر پاک صحاب دا کرن ذکر پہ مک جان گے پر شیر مکنے ہے دی نا قرآن مکے گا اللہ برکتہ نصیب فرمائی یحییٰ صاحب دیاں محبتان دان دادا فرماؤ اے صحابہ دی محبت دے اندر اپنا مسلمان سب کچھ قربان کر دیں دینے میں نوکر پاک صحاب دا کرن ذکر اونان دا گلی گلی میں نوکر پاک صحاب دا کرن ذکر اونان دا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر نال شیر جلی ہے علی علی نال شیر جلی ہے علی علی میں قربان جاواں سبحان اللہ اے نغمے ساڑھے 10 دینے اے نعرے ساڑھے 10 دینے اصحاب دلاں وچ وس دینے اے نغمے ساڑھے 10 دینے اصحاب دلاں وچ وس دینے ایک گل سن کے کئی نس دینے تسی نعرہ لگا دے او گلی گلی تکبیر نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ شان اہل بیت ترجمان مسلک اہل حدیث علماء اہل حدیث شہر ربانی قاری محمد آصف ربانی صاحب اللہ ذوالجلال دے پاک پیغمبر لیو ماں شکر جائے اللہ دے پاک پیغمبر جناب محمد ذرا گوڑے چھڑ کے کہو صلی اللہ جاگو جاگو صلی اللہ علیہ وسلم نغمے ساڑھے 10 دینے اصحاب دلاں وچ وس دینے ایک گل سن کے کئی نس دینے تسی نعرہ لگا دے گلی گلی صدیق عمر عثمان حیدر نال شیر جلی ہے علی علی ایویں آندے نے وابی علی نو نہیں مان دے اللہ ذوالجلال دی قسم میں جناب علی المرتضیٰ نو رب دا ولی مننا اے اہل حدیث دا مسئلہ گیا اہل حدیث دا پیغام ہے میں جناب علی المرتضیٰ نو رب دا ولی مننا میں جناب علی المرتضیٰ نو فاتح خیبر مننا
میں جناب علی المرتضیٰ نو سیدہ فاطمہ دا شوہر مننا میں جناب علی المرتضیٰ نو حسنین دے ابا جان مننا میں جناب علی المرتضیٰ نو پیغمبر دا دماد مننا میں جناب علی المرتضیٰ نو شیر خدا مننا پر اہل حدیث دا مسلک تے پیغام میں حضرت علی پاک نو شیر خدا مننا پر فرق میں مشکل کشا نہیں مندا کیونکہ اے اللہ دا قرآن گواہ اوے حاجت روا بھی اللہ ہے تے مشکل کشا بھی اللہ ہے میرا مسئلہ کون پیغمبر علیہ السلام دے صحابہ میں قربان جاوا کون پیغمبر دے ہن ذرا قرآن سنا دے مائے کون میرے پاک پیغمبر علیہ السلام دے جانثار میں سبحان اللہ اللہ میں تیرے قرآن دی آیاتاں تو قربان جاوا اللہ فرمان دے میں والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم کون پیغمبر دے صحابہ سابقون الاول پہلا آن والے ہجرتہ کرن والے تے مہاجر تے انصار تے اگو انہاں دے پیاروکار سبحان اللہ اللہ انہاں تے راضی ہے سارے رب تے راضی نے اللہ کامیابی دے تے جنت وچ ہمیشہ رہن دے سرٹیفکیٹ عطا فرما رہے نہیں سمجھے آؤ میں قرآن دا ایک اور مقام سناواں کون میرے پیغمبر دے صحابہ آپ پیال والیو آپ قرآن کا دائے انج لگتا ہے جویں رب نے پھلاں دا گلدستہ بنا دیتا ہے یار آپ قرآن کا دائے انج لگتا ہے جویں میرے رب نے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نے سبحان اللہ آؤ میں قرآن اور سناواں اللہ فرماتے ہیں ان اللہ اشتری من المؤمنین ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم به وذلک هو الفوز العظیم الطائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ شان اہل بیت علماء اہل
حدیث ترجمان مسلک حق اہل حدیث شعر ربانی آواز یزدانی حضرت مولانا قاری محمد آصف ربانی اشترى من المؤمنین انفسہم کون پیغمبر دے صحابہ اللہ دے راہ چ جانا مال تے قربانیاں دین والے غازی اسلام بن دین یا شہید اسلام بن دین تے پھر میں تانوں پنجابی وچ ترجمہ سنا دیا انہاں دتیاں نے جانا نال مال دتے نے اور تسی بھی سب کچھ دین لئی تیار ہو جان دینی پئی تے دیو گے اللہ دے راہ تے مال دینا پیا تے انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفر آندے وچ جن کندے آندے چایا ہے سفر آندے وچ جن کندے آندے چایا ہے سفر آندے وچ جن کندے آندے چایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے سپ پاویں ڈنگ مارے پر یار نہ جگایا ہے اور آج بھی او آقا جی دے نال ستے نے آج بھی او آقا جی دے نال ستے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور گل سنیا جے ذرا آقا دے اشارے آنتے قربان ہو گئے اور آقا جی دے اشارے آنتے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے آقا دے اشارے آنتے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے کار بار بیوی بچے سارے وار دیتے نے اور کار بار بیوی بچے وار دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے میں قربان جاواں سبحان اللہ اوے حبشی نو ویکھ لو بلال حبشی رضی اللہ تعالی حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولے آر اوے آگ دے انگارے آنتے ہولی نیچے بولے آر حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولے آر آگ دے انگارے آنتے ہولی نیچے بولے آر اور کیویں سانو حوصلے بلال دیتے نے کیویں سانو حوصلے بلال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پروانے ہو قرآن دے ہو آئیے سرا نوٹ فرمان دے آ جانا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آپ دے صحابہ کون جنہ دیا صفتہ رحمان بیان کردہ میرا دل کردہ میں قرآن ہور تو انو پڑھ کے سناوا اللہ تعالیٰ فرمان دے ہائے ہائے قربان جاوا اللہ فرمان دے قد افلح المؤمنون سپارہ 18 قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فهم فاعلون والذین هم للزکاة فاعلون
والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغی وراء ذلک فاولئک هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم علی صلواتهم یحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. کون میرے پیغمبر دے صحابہ نے قد ترجمہ سن لو ترجمہ قد افلح المؤمن کامیاب مومن ہو گئے فلاح مومن پا گیا. کون مومن؟ الذین هم فی صلاتہم خاشعون. آپ بیٹھ جا بچے نیچے بیٹھ جا بٹھاؤ نیچے بیٹھ کٹھے چلنے ہیں بیٹھ جا میرا پتر. الذین هم فی صلاتہم خاشعون. نہ پانی پینا تے نہ پین دینا ہے جی اٹھنا نہیں آج انشاءاللہ قرآن دیاں چڑیاں لگن گیاں اور مل کے دعا کرو اللہ اس قرآن دے نور نال ساڑھے سینے منور فرما دے. آمین کہو مل کے. اللہ دا شکر ادا کریا کرو کہ ساڑھے علماء اللہ دے فضل نہ جی میں حضرت فرما رہے سن ساڑھی مساجد چو ساڑھے مدارس چو ساڑھے اسٹیجا تو یا تو انو رب دا قرآن ملے گا تو یا مصطفیٰ دا سچا فرمان ملے گا. اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث آئے ہو دیوبندی آئے ہو بریلوی بھائی آئے ہو آؤ اہل حدیث دا پیغام آج نوٹ کر کے لے جائے آجے. میں اپنی بات نہیں سناندہ میں اپنے کسے وڈیرے دی بات نہیں کرتا میں حضرت علامہ شہید دی بات سنان نہیں آیا میں حضرت یزدانی شہید دی بات نہیں سنان آیا میں روپڑی تے غزنوی تے سلفی تے مدنی دی بات نہیں کرن آیا. اور اللہ تے فضل و رحمت دے نال اہل حدیث تے اسٹیج تو یا تو انو رب دا قرآن ملے گا یا مصطفیٰ دا فرمان ملے گا. نعرہ تکبیر نعرہ تکبیر. شان مصطفیٰ مقام مصطفیٰ شان قرآن عظمت قرآن شان صحابہ عظمت صحابہ علماء اہل حدیث شیر ربانی حضرت مولانا قاری آصف ربانی صاحب. اے نہ کیا کرو کہ اہل حدیث ہے کوئی آندہ ہے جی حضرت علی نو نہیں مان دے ایمان نہ دسو مان دے ہو کہ نہیں. کوئی آندہ جی اہل بیعت نو نہیں مان دے. اللہ ذوالجلال دی قسم پیغمبر دے صحابہ دی عظمت بھی بیان کرنے آتے محبوب دے اہل بیعت دی عظمت بھی بیان کرنے. اور جیڑا پیغمبر دے اہل بیعت دی عظمت دا منکر ہے وہ پکا بے ایمان ہے. ایماندار ہو سکتا اور میری دعوت تے میرا مسلک میں اہل بیعت دا نوکر پھر کہو سبحان اللہ میں اہل بیعت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا ہائے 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 میں اہل مسلک اہل حدیث میں اہل بیعت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا وہ سارے لوگ جنتی نے وہ سارے لوگ جنتی نے عقیدہ ہر
مسلمان دا وہ سارے لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان دا اور میرے دل وچ محبت ہے میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی کرام میں نوکری ساری عمر اس آشیانے دی اے علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ ہے اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ ہے اہل ایمان دا وہ سارے لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا تکبیر شان اہل بیت عظمت اہل بیت گج کے بولو ذرا صحابہ صحابہ ہاتھوں چوک کے بولو ہاتھ چوک کے جواب دیو حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا وہ سارے لوگ نے جنتی عقیدہ ہر مسلمان دا اور گل سنو صحابہ ہائے ہائے صحابہ جان تو پیارے صحابہ جان تو پیارے ساڈی اکھیاں دے ہن تارے صحابہ جان تو پیارے ساڈی اکھیاں دے ہن تارے جنہ اولاد تے تن من جنہ اولاد تے تن من سب نبی تو وارے انہاں دے پیران دی مٹی اے ہے مسلک اہل حدیث انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھیاں دا انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھیاں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا وہ سارے لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان ہائے ہائے میں قربان جاواں قد افلح المؤمنون میں قربان جاواں اہل بیت دا بھی تذکرہ ہو جائے سبحان اللہ قرآن دی زبان اللہ فرمان دے میں یا نساء صحابہ دا تذکرہ تے اہل بیت دا بھی تذکرہ ہو جائے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ ان
إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. میں قربان جاواں اگے بھی اینا صحابہ تے صحابے پہلا تذکرہ یہ تھے اہل بیت دا آ گیا ہے اگے صحابہ تے صحابے یاد آ گیا ہے. فرمایا یہ سپارہ بھائیاں دے فرمایا ان المسلمین والمسلمات ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. نعرہ تکبیر نعرہ تکبیر. شان صحابہ شان اہل بیت علماء اہل حدیث ترجمان مسلک حق اہل حدیث. نعرہ تکبیر. شیر ربانی حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب. کون میرے پیغمبر علیہ السلام دے غلام نے کون پیغمبر دے صحابہ نے میں قربان جاواں اور جنہ دی عظمت دا اعلان کائنات دا رب کردہ بیان. لوگوں کون پیال والے ہو کون میرے پیغمبر دے صحابہ نے یار جنہ دا اخلاق بھی اچھائے تے جنہ دا کردار بھی سچائے. اور میرے اندر ہزارہ نہیں لکھاں خامیاں ہو سکتیاں نے میرے اردہ گرد رہن والے سجناں دے اندر ہزارہ خامیاں ہو سکتیاں نے پر اللہ ذوالجلال دی قسم اور نبی وچ بھی خامی نہیں تے نال رہن والے وچ بھی ہو سکتی نال رہن والے وچ بھی نہیں ہو سکتی. کون میرے پیغمبر علیہ السلام دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک علاقے تے حملہ کرن دا ارادہ کر لے آئے. اس علاقے دا گورنر حاتم تائی دا بیٹا عدیہ نا انہوں پہلا ہی پتہ لگ گیا ہے علی جلدی نہ عدی نس جاندہ ہے اپنے بیوی بچے آنو نہ لے کے نس جاندہ ہے. نس دیا ماں جمی پہنو نال جانا یاد نہ رہا ہے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ نے اس علاقے تے حملہ کر لیا ہے. اتھو کچھ قیدی مل گئے انہاں قیدیاں دے اندر انہاں گرفتار شدگان دے اندر حاتم تائی دی بیٹی بھی ہے عدی بن حاتم دی بہنو بھی صحابہ نے گرفتار کر لیا ہے. اللہ اللہ میرے تے تواڈے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے عدی دی بہن نو گرفتار کر لے آئے تے جگاں دے پیر علیہ السلام رب دے حبیب علیہ السلام کو لے کے آ رہے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے ویکھیا نا عدی کتے جنگلاں نو نس گیا ہے تے نس دیاں ماں جمی بہن نو لجانا یاد نہیں رہا ہے صحابہ نے عدی دی بہن نو اٹھایا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو لے کے آ گئے مرضیاں میرے مولا دیا عدی تک خبراں پہنچیاں نا جدو بہن نہ ملاقاتاں ہوئیاں نا تے انج ویندا ہے نا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دے نال اپنی ماں جمی بہن نو ویندا ہے تے کہن لگا نی ماں جمیے ایک میں تیرے کولو سوال کرنا چاہنا آپ پیغمبر دے صحابہ نے انہاں دے نال کچھ دن تیرے گزرے نے انہاں نال تیریاں راتاں بھی گزریاں نے انہاں نال تیرے دن بھی گزرے نے صحابہ نے تینوں گرفتار کیتا ہے ماں جمیے سچ دسینا والا تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں تے اللہ ذوالجلال دی قسم جیڑا عدی دی بہن نے جواب دیتا ہے او تے سونے دے پانی نہ لکھن والا ہے آندی وے عدی وڈیاں خیرتاں والے آئے وڈیاں شرماں والے آ بھیجا ہن گلاں پیا کرنا ہے جدو آپ نس گیا سے تے بیوی بچیاں نو نال لے گیا سے ادو تینوں میریاں عزتاں دا خیال نہیں آیا ہن تینوں میریاں عزتاں دا خیال آیا کہن لگی وے عدی گل سن لا میری اگر سوال کر لے آئی تے جواب بھی لے لائے اللہ ذوالجلال دی قسم جیڑیاں عزتاں تے جیڑی شرم و حیا میں پیغمبر دے صحابیاں دیاں اکھاں وچ ویکھیے او حیا تے میں تیریاں اکھاں وچ بھی نہیں ویکھی جیڑی شرم تے جیڑا حیا پیغمبر دے صحابہ چ ویکھیا او تیریاں اکھاں وچ نہیں ویکھیا تے آندی کی ہے آندی ہے سن وے ویرا آ جیڑے وانگ فقیرا جدو میرے آقا علیہ سرے واقعہ لمبا ہے میں اختصار نہ دس رہا جدو صحابہ نبی علیہ السلام کو لے کے گئے کلمہ پڑھ کے تے واپس لے کے آئے نا عدی نہ ملاقاتہ ہوئی آئے تے کہن لگی وے ماں جمعہ ویرا سن وے ویرا آجڑے وانگ فقیرا نال میرے نی آئے پیری چپلی کھجی والیاں کل ٹاٹ جنانے پائے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں پرسے لیے پر چہرے چن بدر جیوں چمکن حالت وانگ فقیرا وے ویرا اے لے گیسی منو تے لے آئے نی منو ایڈے نی بولے پالے وے ویرا کی پوچھنے حال اناندار ویخ اناندار چالا اکھ چوک کے اینا تکیا نہیں منو اکھ چوک کے اینا تکیا نہیں منو ایڈے نی کرما والے
ویرا کی پوچھن حال انہاں دا ویکھ انہاں دا چالا پر ویکھن والا اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ شان اہل بیت علماء اہل حدیث ترجمان مسلک حق اہل حدیث شعر ربانی آواز یزدانی حضرت مولانا قاری محمد آصف صاحب ربانی صحابہ دے کردار دیاں گوائیاں عرش والے رب دا قرآن بھی دے رہے آئے کردار بھی اللہ انہاں دا اخلاق بھی اللہ یار کیوں نہ ہوئے او صحابہ محمد مصطفیٰ دینے اور جنہ استاد قابل ہوئے جنہ استاد آلہ ہوئے شاگرد بھی اونے آلہ ہی ہوندے شاگرد بھی اونے کامیاب ہوندے نے سبحان اللہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں پھر کہو کیا دیو ماں شکرے جائے میں بات تو اڑی گا جان چھڑنا لام بالکل سونے نے حضور سائیں دے یار بڑے 1000 دا نوٹ کوئی نہیں تھے چل دے 500 دے ہی کٹ دے سارے 1000 دا نوٹ ماں شکرے جائے وہاں دیو اللہ برکت فرمائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں ماشاءاللہ حضرت اللہ برکتہ فرمائے میں قربان جاما کون میرے پیغمبر دے صحابہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں پہلے پہلے مننے آتے مننے آن صدیقے اللہ نے رفیق سائیں دا جوڑے آن صدیقے اللہ نے رفیق سائیں دا جوڑے آن صدیقے اوہ غار تے مزار والے ساتھ بڑے سونے ہیں غار تے مزار والے پیار بڑے سونے ہیں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں میں قربان جاواں سبحان اللہ عمر آیا عمر نو جان دی خدائیے عمر آیا عمر نو جان دی خدائیے آمنہ دا لال جیدہ بنے آن جوائیے آمنہ دا لال جیدہ بنے آن جوائیے اوہ عمر جرار دے وقار بڑے سونے ہیں عمر جرار دے وقار بڑے سونے ہیں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں سبحان اللہ شان میں سناواں شان ادھر دیکھو میرے والا شان میں سناواں کیڑی کیڑی عثمان دی ماشاءاللہ ماشاءاللہ بڑا لیٹ اٹھیا میرا یار اللہ برکتہ فرمائے میں قربان جاواں سبحان اللہ شان میں سناواں کیڑی کیڑی عثمان دی دوہرے دماد سائیں دے ابن عفان دی او جنتی بپاری دے بپار بڑے سونے ہیں اوہ بپاریو جنتی بپاری دے بپار بڑے سونے ہیں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں تے گال حضرت علی پاک دی کرائیں کیونکہ علی پاک دی گال نہ کرائیں تے میرے مسلک دی حقانیت کنجوا سے ہوئے گی سبحان اللہ اوہ قاری قرآن علی وہابیاں دا پیرے
اللہ دے فضل و رحمت نہ ساڈے رہنما صحابہ پیر دا مانا رہنمائی کرنا لا صحابہ پیغمبر دے غلام نے تے پیغمبر دے غلامہ نے قیامت تک دے آنے والے لوگاں دی رہنمائی کیتی ہے سبحان اللہ قاری قرآن علی وہابیان دا پیر سبحان اللہ خیبر دا فاتح نالے مدنی دا ویر آقا نے فرمایا سی انتا اخی فی الدنیا والآخرہ علی تو دنیا چ بھی میرا ویر تو جنت وچ بھی میرا ویر سبحان اللہ میرے آقا فرماندے نے حضرت علی پاک دی عظمت دے اندر جگہ دے پیر فرماندے نے میرا علی ہووے کہ پورے عرب دا اللہ نے میرے علی نو سردار بنا دیتا ہے سبحان اللہ میں قربان جاواں خیبر دا فاتح نالے مدنی دا ویر حسن تے حسین دے قرار بڑے سونے ہیں اوے حسن تے حسین دے قرار بڑے سونے ہیں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے ہیں یا صاحب ٹلے پہ گئے ہو سست پہ گئے ہو اجے تے میں شروع ہو رہا انشاءاللہ اجے تے میں قرآن ہور سنانا اللہ دے فضل و رحمت نال ہاں جی سن لئی تیار ہو اللہ تو انہوں خوش رکھے اللہ اللہ میں سمجھا تھی شاید کتے پیال جو 5,000 دا نوٹ بند ہو گیا ہے ماشاءاللہ نکل آیا اللہ دے فضل و رحمت دے نال اللہ انہا محبتانوں قبول فرما لوے اللہ تو اڈے سارے آندھی ساڑی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما لے اللہ میرا تو اڈا بلا فرمائے اللہ پیغمبر دے یاران دا سچا یار بنائے کتاب و سنت میں سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرمائے بیماران دی صحت واسطے دعا ساتھیاں لگے کھانے کا انتظام تو منگوا لیو اچھا ہے کوئی کھان پین واسطے لیاؤ آہو میں ویکھیا دیگاں تو کا کھڑکن نہیں آسا انشاءاللہ آ رہے ہیں منڈے 2 دن بھیج دو لے ساڑھے پائی یحییٰ صاحب انہاں دی صحت واسطے بھائی دعا فرمانا اللہ اپنی رحمت کاملانہ انہوں مکمل صحت کاملہ عاجلہ نافع نصیب فرمائے ساڑھے حافظ عبدالعظیم ربانی صاحب دے بڑے بھائی جوانی چ اللہ نو پیارے ہو گئے اللہ اپنی رحمت نہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے حافظ عبدالعظیم ربانی صاحب نو اللہ نیک سالے اولاد نرینہ عطا فرمائے یا صاحب دے والد گرامی واسطے دعا فرمانا اللہ انہوں نے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور اے پروگرام جو سالانہ یہ جلسہ اور نبی علیہ السلام اور آپ دے صحابہ اور اہل بیت دی محبت دے اندر ایک کانفرنس کروا دینے یہ بزرگاں دے سالے ثواب واسطے اللہ انہوں نے درجات بلند فرمائے جنہ قرآن اسی پڑھے ہے اللہ ساڑھے برابر بزرگاں نو بھی ثواب عطا فرمائے اللہ انہوں نے درجات بلند فرمائے اللہ انہوں دی والدانوں صحت والی لمبی زندگی عطا فرمائے بیماران دی صحت واسطے دعا فرمانا اور فوت شدگان دی مغفرت واسطے بھی دعا فرمانا اللہ اپنی رحمت نہ ساڑھے سارے آندھی دنیا آخرت میں بہتر فرمائے ہاں جی ہاں شیخ منیر صاحب ہاں رب دے ولی اس مسجد دے بانی اللہ دے بڑے نیک بزرگ شیخ منیر صاحب اللہ انہوں نے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے انتہائی نیک بزرگ سن اور علماء دی انتہا تو زیادہ قدر اور علماء نہ محبت کر دے سن اسی طرح اپنے والد گرامی دی طرح حضرت شیخ ماشاءاللہ علماء نہ پیار محبت علماء دی قدر کر دینے اللہ انہوں اور برکتہ نال مالا مال فرمائے حضرت فرما رہا نے ایک شعر سناؤ اس تو بعد پھر دیگاں پہنچ رہی ہیں انشاءاللہ تعالی حضور علیہ السلام دی عظمت اور شان دے اندر 2-4 اشعار اور سنو تو انشاءاللہ پھر دعا کریے ہاں جی اچھا مسجد دا فرما رہے ہیں کہ کام ہو رہے ہیں اللہ دے کار واسطے بھی دوستانو دعوت دے دیو تسی سارے احباب بھائی جتنا ہو سکتا ہے تعاون ماشاءاللہ پہلا بھی کر دے ہو گے تو ہون بھی اس موقع تے بھی جتنا ہو سکتا ہے تعاون مساجد مدارس
اسلام دے قلعے اسلام دیا چھاؤنیاں نے انہوں نے تعاون کریا کرو گے انشاءاللہ؟ ہاں جی کرو گے؟ انہوں نے دتیاں نے جانا نالے مال دیتے نے، ہاں دیو گے انشاءاللہ؟ ہاں انشاءاللہ تعالی ہون کوئی نہیں پروگرام، ہاں لو کوئی سب پالو ماشاءاللہ۔ ہاں جی ماشاءاللہ ماشاءاللہ، لو جی 1000 روپے یا صاحب لو ماشاءاللہ۔ اور بھائی کیڑا ساتھی ہے جڑا 1000 روپے اللہ دے راہ دینا، وہ واسطے میں وڈی ساری پھر دعا کراں انشاءاللہ؟ کیڑا بندہ ہے وہ واسطے وڈی ساری میں ہنے ہی دعا کراں تو انشاءاللہ تعالی قبولیت دا ٹائم ہے، تو پھر اللہ دے فضل و رحمت دے نال انشاءاللہ اللہ جلدی اپنے فضل نال اور اپنے کرم نال اللہ ایسے سال ہی بیت اللہ دا حج نصیب فرمائے ماشاءاللہ۔ کیڑا ساتھی جڑا پہل کر آؤ جی آؤ میاں صاحب ماشاءاللہ، اللہ انہوں نے ایسے سال ہی لے جائے، آمین کہو۔ مکے مدینے بیمار بھی نے، انہوں نے صحت واسطے بھی دعا کرو ماشاءاللہ، اللہ انہوں نے مکمل صحت بھی عطا فرمائے تو اللہ انہوں نے بیت اللہ دا حج بھی نصیب فرمائے۔ سارے دوست بھائی تعاون فرماؤ، میں تمہیں حضور دی شان عظمت اور آپ دی عرفت دے حوالے نہ 2-4 باتاں سناواں۔ سیرت تے صورت کمال اس دی، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملدی نہیں مثال اس دی، جگاں دا ہوئے پیر سارے جگ نو جگا گیا، جگاں دا ہوئے پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے لباں تے کلام رب دا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا سارے جگ دا، بھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا، بھلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا، جگاں دا ہوئے پیر سارے جگ نو جگا گیا، علم نشرح لوگو سینہ میرے پیر دا، علم نشرح لوگو سینہ میرے پیر دا، اوہ ود کستوریو پسینہ میرے پیر دا، او جڑی گلی گیا ساری گلی مہکا گیا، چاچا تیری نظر شیر کر رہا ہوں، او جڑی گلی گیا صحابہ دے نے سبحان اللہ۔ حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبی نے صحابی سننا آندے نے، میں جدوں حضور نو لبنا ہوندا سی نا بھئی حضور کتھے نے، میں کدی کسے نو پوچھیا نہیں سی، مدینے دیاں گلیاں ہی دس دن دیاں سن مینو، جدرو خوشبوواں آندیاں سن، میں ادھر ٹریا جاندا سا تے جا کے مصطفیٰ نو لب لیندا سا، جھڑی گلی گیا ساری گلی مہکا گیا، جھڑی گلی گیا ساری گلی مہکا گیا، جگاں دا ہوئے پیر سارے جگ نو جگا گیا، اللہ اللہ دعا کرو اللہ اس محبوب دا جنت وچ سانو ساتھ عطا فرما دے، آقا دی زبان تے جو عمل کرے گا اوہ جنتاں دے وچ آقا نال ہوئے گا۔ سنا دیاں پہہ دیو پھر مسجد واسطے، لے آؤ جمع کراؤ، آقا دی زبان تے جو عمل کرے گا اور جنتاں دے وچ آقا نال ہوئے گا، سبحان اللہ آقا جا سواری تے سوار ہونگے، آقا جا سواری تے سوار ہونگے، اوے نال مدنی دے یار ہونگے،
ہاتھ چ سوا لیاؤ جی لیاؤ ماشاءاللہ مسیح جی ہاں جی میں ادھر ہی دین لگا میں قربان جاواں سبحان اللہ آقا جا سواری تے سوار ہونگے نال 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 مدنی دے یار ہونگے اوے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا سنت رسول نال مسلک اہل حدیث سنت رسول نال پیار کر لے او سنت رسول نال پیار کر لے او پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے تے کوثراں دا جام تینوں ملے پین نو کوثراں دا جام مینوں کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا کیسا منظر ہوئے گا کئی تے ایسے لوگ ہونگے نا یہ بھی بڑا احساس ہے کہ کسے نو نبی علیہ السلام اپنے ہاتھ نال پیالہ پھر کے آپ صدیق نو پھڑان گے تے صدیق اگے لوگاں نو پلان گے کئیاں نو حضور پیالے پھر کے نا اپنے ہاتھ نال آپ پھڑان گے سبحان اللہ اور ایتھے ہی بس نہیں کئی ایسے خوش نصیب ہونگے اور جنہ دے منہ نال حضور اپنے ہاتھ دا پیالہ بنا کے لا دیں گے آج میں ماں پتر بچہ چھوٹا ہوئے نا تے ماں دے نال جا رہا ہوئے تے راج بچے نو پیاس لگ جائے نلکا کوئی آ گیا ٹوٹی آ گئی گلاس نہیں تے ماں نا انج بک پھر کے پتر دے منہ نہ لا دیں دی سبحان اللہ اور انجی سمجھو ایسے بھی خوش نصیب ہونگے جنہ دے منہ نال حضور بک پھر کے حوض کوثر دا آب لگا دیں گے اللہ قیامت والے دن اپنے پیغمبر تے ہاتھ نال منہ لا کے کوثر دا جام نصیب فرما دے